साइड में पानी में कार खड़ा होगा ना, साइड में जनरेशन मिलता खड़ा होगा कच्चा तो मुंह लगे इस्तेमाल हो गया पत्रो पानी और कच्चा तो लगे दिला हुआ स्टेमल लफा रहा जनरेशन का होगा सही का ऑनलाइन साइड में कमी टूल सी कमी जब के दखल से मिलते साइड में टूल से वेट मास्टर वेट मुंगे जिकन दे साइड में फवर को करंटली हां जी साइड में तो पर जिकम टूल इस्तेमाल ही ना मुंगे सर्च करो गूगल की जरूरी नहीं चाहिए होते इस्तेमाल की ये दवा दरी इस्तेमाल की मुंगे वेट मास्टर टूल इस्तेमाल करो मुंगे साइड में तो वर्सी इस्तेमाल करो वेट मास्टर टूल साइड में ले जुड़ो ले पर ना दे अरे की मुंगे सेटिंग पे खबर रखो द एचटीएमएल साइड में जनरेटर नहीं खबर रखो दा कीवर्ड मार ये वाला एक्सएमएल साइड में जनरेट हो गया मुझे परमिट वैसे एक्सएमएल ही सही है कॉर्पोरेट सिस्टम वाला भी आगे मतलब रिलेटेड प्लगइन कॉज मिसाल मिसाल का जूम लाइक ये जूम लाओ भी रिलेटेड ना इस्तेमाल हो ठीक है उसका बल लगी ना होते बाटे मान ही चाहता सीज तक के भाई बता तो पता लगी मैं सर एचटीएमएल ठीक है बस फर्क करे ता एचटीएमएल नॉर्मल कम कोडिंग इस्तेमाल है ना हम तो मुंह खोले थे ये सिर्फ बस के अगर टेक्स्ट बेस इस्तेमाल है ठीक है गेम द रोबोट्स का टीएक्सटी फाइल खबर आ गई हो देख रहे हो तो मुंगे से रोबोट्स का टीएक्सटी फाइल से जो फाइल नहीं वो जो रोबोट्स का टीएक्सटी फाइल जोड़ो मैं अब भेज अपलोड को फाइल साइड ठीक है डबल सेव कम सनम बानी दोबारा देख लो रोबोट का टीएक्सटी रूल नंबर की मुंगे से कम देता यो कीवर्ड इस्तेमाल वो फर्स्ट लाइन की एकदम सो यूजर एजेंट यूजर एजेंट मतलब यार है ना सीधा कम रिपोर्ट डॉट टीएक्सटी फाइल से सीधा कम करा लर के बारे में ये कि मिसाल के तौर पर मुंगस द गूगल च कम ए दगा दे करा लर के आगे इस्तेमाल न मुंगस और को गूगल वो इस दहरी और करा करने दा इस्तेमाल नु मोले दिए सर्च के बारे में ये याहू का क्रॉलर से नहीं देती नो द यूजर एजेंट मतलब सर डैश हो बस मिसाल के तौर पर दे दें लैंड से इंस्ट्रक्शन निकली कि अगर मतलब सर चीता अच्छा था भाई मेरे गूगल गूगल बॉट मारे थे और गूगल बॉट से गूगल क्रॉलर ने बस मिसाल के तौर पर फ्रेंड्स द टूल वगैरह पर इंस्ट्रक्शन नहीं सर्च इंजन के बारे में लोग ऐसे को टैग इस्तेमाल हम ठीक छो बल बोरम में वीडियो डिजेलो मेलो बाय डिफॉल्ट जी कहले तुम सरदा यूजर एजेंट इस्तेमाल शो से तुम सर सही टोल पेजेस अलाउड दी ठीक है वो जो समझा के तौर पर डीजल ओवर कम हो गया जो तुम सरदा डाई की सीधी मतलब सर चलो मेन जी कम मेन डायरेक्टरी है कौन डबन तक अगर मैं लाओ को इंडेक्सिंग का ठीक है सीधा इंडेक्सिंग का नहीं लाओ की मतलब सर कौन वेबसाइट वा इंडेक्स की ना ठीक है बैक मिसाल के तौर पर मुंगे का पति की देन ने वो पेज दे फर्ज करे अबाउट दैट एचटीएमएल या अबाउट दैट पीएचपी रे नु मिलेगा ना मुंगे चाहे खत्म छि जा नु बस न कहो अबाउट डॉट एचटीएमएल ठीक छौ फर्स्ट करे जमा सर यो पेज ला जो जो ग्रीन पेज सको मन भी अब सिर्फ सको ये ना कॉपी बस मन एक्सटेंड द ब्लॉक सम ये वो द ग्रीन पेज पर सर कॉन्टैक्ट पे या बल पेज दे बदे मन फोश में मुझे कलर जो हम टोल डिजी लो का अवश्य सिर्फ बताया डायरेक्टली पे दम दीजिए ठीक छ सर द क्यों ले मुंग द डिजी लो को बोले पहुंचे तो सब बोले मैं लग गया पहले ले मुंग बंद हो रहा कुछ तो कॉल आन दिखे ना कुछ सही दिखे ना बुरे तमरा सब कुछ चिप दिखे ना पर ये वेबसाइट है भाई कंप्यूटेशन नहीं परमिशन नहीं हां मुंगो जी ने परमिशन नहीं की अलावा दे सू यूजर्स ना ठीक है मैं बकार दम सके तो फिर दे पेज दे द सर्च इंजन ना रखी हां तेरे पास दा पेज या दा कोर्स वाले पेज द सर्च इंजन ना रखी अगर पर बस को द वे सर्च इंजन का सही हां कि दा मारा गया तो कम से कम तो खाई बड़े जी लोग कल ना गलम रिक्वायरमेंट्स ला दी मुंगो को यो पेज सर्च इंजन तना खाई मुंगो सर्च इंजन मान सो ना फाइंड के दाज कम दिस रमंग पप्पा मंडारिक से यूजर्स भी बस चल क्लिक नहीं हुए अगले थे अलाउड सी तो देने अलावा हम
کې چې لوم په سچويشن کې استعمالو چې څنګه د سايټ سره پمنټنس کې موږ به دي کې چینجز راولو چې چینجز راولو موږ به دې ټینګ کې څه یا دا موږ جوړو به دې ټینګ انډر مینټیننس ته انډر جوړول دي نه په دې ټینګ کې موږ څه موږ چې را کلر دا نه راځي چې دا هو لا صحیح جوړنه نه چې صحیح جوړنه نه څه دا دې لوګ سرچ انجن موږ څنګه ستا خراب خراب دی نو مثلا راځي ټیک شو دې به یوز لري ان کیس تاسو غواړئ چې دا څه کوم روبوټ دا ٹیکسٹ فائل نه استعمالو ما ٹھیک ہے او څه کوم مثال کې تر پر ډایریکټ کوم دې میټا ټیگ استعمالو دې نه فارم پر څه دا ایچ ٹی ایم ایل پیج دی کنه نو مو میټا ٹیگ کوم استعمالو دې نه فارم سیرا تل دې ګورې صرف اور کو دې پدې وایې دې کې ایڈیٹنگ نشو کولای کنه صرف دې بچي بس استعمال کې وره بدل دي کې یو ټیک بل استعمال کې دې دې په نوم باندې دې دې بچي بس اور کې روبوټس نیکل ګرانچ میٹا نیم بیسس شي روبوټ شي او په کنټینټ کې بده ته موږ ورکو چې نو انډیکس دې مطلب څه شو دا کوم کرنٹ پیج دې چې بچا کې دا یو پیج مینشن چې دا ټیګ مینشن چې دا پیج وسه کې دا باندې انډیکس کې ټیک شو لکه دا به ګورې تم نه رټ کوي بس نه بری کومه خبره کبل پیج موږ ورکو دا انډیکس نشي نو دې متري کې څه دا روبوټ نه لاوا اگر روبوټ پر یو پیج کې میٹا ڈسکرپټ او نیم به روبوټ ها هو چې دا یو یوز شون بیا روبوټ دا ټیکسټ فایل ته ضرورت نشته دا به کوم چې دا کوډ موږ لیکو دا په هټ کې د پیج په هټ کې صحیح نه څنګه موږ دا غواړو دا چې سر موږ کوم یو پیج د ریکارډ ورډ لاندې پیج هغه باندې باندې لیکو صحیح نه خو یو تر څنګه سره سره روبوټ دا ټیکسټ فایل چې پای کې موږ کولی شو بل تر څنګه سره دا میټا ټیګ دی په دې ډول کې پای دی نه اکسي کنه فایل فایل باندې نه کیږي دا یو ځای کوم پیج دا کې 100 پیجز دی HTML 100 پیری دا نه شو نه 100 ویری ما چینج کو صحیح دا نو انډیکس ہنڈر ویری میں پوری کو جنو انڈیکس صحیح ہے بیا مثال کے غرض ختم ہو من جو بس پے انڈیویجول یو فائل پہ کر دوں ہاں یو فائل ویل ویل کو لاؤں میں نے رکھا جمع سے روبو ڈاٹ ایکس ٹی فائل ویل کم کے ختم ہو جی کم ختم ہو ما بڑی ختم ہے ٹھیک ہے سر کا روبو ڈاٹ ایکس ٹی فائل نام کو ایکس ٹی ویل کی ہے دس کم یو فائل ہے دا کم فائل ہے دا کوم فایل دی ٹائپ سے نو پلیٹ فایل دی نہیں دی چکن لیکل والا دا نارمل لیکل نہیں یس سر ایدا چکن دا فایل مون جوړ کو دا بم سیو کو دا بیل کسا شو دا بم سیو کو دا بم مین ڈومین ته اپلوڈ کو یس سر چکن مون مین ڈومین ته دا اپلوڈ کو سرچ انجن کم کرالر چ دی مون ویب ماسٹر ٹول کیم دا ور کو لیشو یس سر کرالر بای ګوری روبوټ ڈاٹ ایکس ٹی فایل اول ریڈ کے بدا چیزو دا سائٹ انڈیکس کو مون پکم انداز بای انڈیکس کو مون پای کو تلی کری شوی کوڑا مین انسٹرکشن نکل جائے جو ڈیزولو آل سرچ انجن بڑا دین قرار چھ انڈیکس منا کے صحیح جو کزر دی الٹرنیٹیو اس کے معنی سے ضرور بوٹ دا ٹیکسٹی فائل نہ جوڑوں دا گے نہ دا ما ختم کو مکمل نہیں جڑا بوٹ دا ٹیکسٹی فائل نہ جوڑوں او جو سم کیو پیج دی اگزا بند گاؤں بس سرچ انجن میں چھ انڈیکس کینا دا گے طریقہ دا چھ زبر دی ہیڈ ڈراپ کولا کما پائی کو یو میٹا ٹیگ ولی کما ٹھیک ہے دا پر ہیڈ دے پر کو میٹا ٹیگ ولی کما ان نیم بدل دے کس اور کما چې موږ میټا نیم د دې کې ډیسکرپشن وغیرہ ډیسکرپشن په دې بس شي پاره کې روبوټ سی او په کنټینټ کې بس شي نو انډیکس شي په دې سری دا پیج بس شي دا بس سرچ انجن د ریټ کې او موږ وایو چې روبوټ ډاٹ ایکس ٹی فایل خاله کدا خاله روبوټ ډاٹ ایکس ٹی فایل زکه خاله چې هغه موږ سره سنټرل فایل دی بس کوم نه ټول ویب سټ کوم نه ګرځب سیما یو فایل لګرا کولا کو چینج کوي اوس په برخه ختم او سره فایل چې موږ کله چې کوم دی روبوټ ډاٹ ایکس ٹی نه خبر اثر روان ہے روبوٹس ڈاٹ ایکس ٹی روبوٹس ڈاٹ ایکس ٹی سیل گئے سر نام دا جی کمپیٹ چیز مو ریکارڈ اور چیز سب سے زیادہ ہے صحیح شو دا روبوٹس ڈاٹ ایکس ٹی کم قسم پائل لے کم قسم پائل ہے نوٹ پیڈ فائل کم نے کم قسم دی ٹیکسٹ فائل ٹیکسٹ فائل جی دی تے ٹیکسٹ فائل ہے صحیح
سرچ انجن ته چې کله مونږ خایو نو هغه به صحیح روبوټ ډاټ ایکس ټی فایل او دا ټیکس ټی فایل کوم یو فایل دی ټیکسټ فایل دی بایګ بس انسټرکشن دا انسټرکشن بای دا انسټرکشن بای دی لوواله یګه چې تمګه یو پیج ختمو دی جو ریپوز می اوکی چې کله دا فایل ریډی کو نو بیا بتا چې تاسو لوکی مین سرور ٹھیک شو که مثال کے طور پر ستا مین پیج دا ایسا ہے ویب سائٹ ٹھیک شو سدی کی دادن نقل ٹول پر پیج جوڑ کری دا ویب سائٹ دا ڈسٹریبیوشن نمس کے بطن دیکھ سے جوڑ کے یہ ہونے وے ٹیکس فائل میں جوڑ کے مگر دا بس ہوئے تب اوپن کے بعد کے بعد کوڈ ہوئی کم سے سیدھا سیدھا ویب سائٹ اپلوڈ سی ندی پر مین دا انڈیکس کم سے کی فائل بروتے مین پیج کم پروز ہے لاگی فاتہ سر روگو یا ٹیکسٹ فائل دین سرچ انجن بس کہ دا ریڈ کے ودی کو تو انسٹرکشن ہے ٹھیک ہے پلے پوز بھی ہاں ان کیس ویم چیز بیا ہم بند ور غوڑا مو زمانہ ریو پیج دے اگے سنم دے پیج نوں دے اباؤٹ ڈاٹ ایچ ٹی ایم ایل ٹھیک شو واز دا اباؤٹ ڈاٹ ایچ ٹی ایم ایل یوز ویس اینج دس شی دین انڈیکس کی صحیح نا روبوٹ ڈاٹ ایچ ٹی ایم ایل پہ دیکھ کس کی رشتہ نہیں تو اس میں روبوٹ ڈاٹ ایچ ٹی ایم ایل نہیں استعمال ہوں گیم طریقے استعمال ہوں صحیح پہ دیکھ کسا کوڈ دیں پدی کے بدن نو ڈیٹیلز دی ہم پتہ کو کسٹم سے زیادہ لگے پدی کے نو کلا ہم میٹا ڈسکرپشن والا ٹیگ استعمال کرو ٹھیک ہے وہ بھی کم ٹیگ استعمال کما جو سمجھ دا پیج نے انڈیکس کی تو پدی کے میٹا سپیس پاور کما لگے نا پس نیم پاور کما ایکول ٹو سا بیا بس شیٹ دا کنٹینٹ شکرہ دا ویب سائٹ سو اپلوڈ کی پدی کرو بول ڈاٹ ایکس ٹی فائل نشتا دا کا پیج بس کی کتاب نے انڈیکس کی ٹھیک شو کتے تم مون وے چ پدی بون کارن کی کم یو خدی اما کینے طریقہ کا چ مون یو مین فائل جوڑ گڑی ٹیکسٹ ٹی فائل جوڑ گڑی روبوٹ ڈاٹ ایکس ٹی فائل جوڑ گڑی او بھائی کی کم دی ہاریو پیج میں کو جڑی زیلو گڑی زیلو ٹھیک نا دا طریقہ بس ہے میں نہ مسرا پا ہاریو پیج تے نو دم بھائی کی کم دی اس لیے کم میٹا نیم روبوٹس لکھو سارا مون روبوٹ ڈاٹ ایکس ٹی فائل سن مثال کے طور پر روس تک کم دے جمع بوس ماتے میسج کو یار زموں گے کم تیر کال وہ پیجوں نے یاد پیجوں نے یہ ہموں گا الاؤ کڑی نو سرچ انجن اس کے نا گئی الاؤ کا مجھے بس کم جو پا یہ پیج پہ جمع اور ایڈٹ کوم بھائی ایسی اور ہیڈ تو بدل ادم پہ ہیڈ کے ویسے کوم دا ٹیک بھی ختم ہوا جی سر داگے نہ کر چلتے کہ سر صحیح ٹیکسٹ فائل یا ٹیکسٹ فائل اوپن کے پاری اوپن کر دینا آسان ہے وہ چینج بس کہ وہ کنفیوژن کم دے بس فائل اپلوڈنگ کی ورس سے جی اس فائل اپلوڈ سے ہاں ویم جی کم دے پدی کی دری ٹیگ میں دے میں ٹیگ چ کلم استعمال ہو پدی کی روبوٹس ٹیک چکل مونگ استعمال ہو ددی کنٹینٹ کے مونگ ورکول شو انڈیکس ہے نا نو پالو ددی نو انڈیکس مطلب دے چھتا میں انڈیکس کہنا دے انڈیکس اور بیا کاما نو پالو دا مطلب دے چھتا پیج بسے کی گی دا با انڈیکس کی گی ٹھیک شو مثال کا ذرپا دے مانی ماسا ورکو انڈیکس نو پالو
پتہ نہیں وہ ٹیک کی روبوٹس میٹا ٹیک کی ٹھیک ہے نو ور واز بن ویڈیو سٹارٹ ٹھیک ہے جیوس مثال کے طور پر جو ہے چھدا پیچ دے دا انڈیکس کی گی یا دا اباؤٹ پیچ دے دا انڈیکس کی گی خو کبدی کدن نہ کم لنکس تھی اگر لنکس نہ راغستی کی صرف سکر راغستی کی پیج راغستی کی لیجو کوس مثال کے طور پر جو ہے دا مین پیچ دے دا انڈیکس کی گی اور نہ راغستی کی مطلب سر دا لنک دا لنکس دا بس کی دا نہ راغستی کی دیر پر کم ٹیک استعمال ہو انڈیکس انفالو انڈیکس کاما نو فالو دیکھو ندی مقصد سے جو انڈیکس پچ کدی سی کی ریٹ کی گی سو اپ پیچ دیو ریٹ کی گی سو دا لائک کدن دے کم لینگس تھی نا کو نہ ریٹ کی نے کو دا نے کنٹرول کر مینو کو ریٹ کی جانا مینو چیز نہ کنا وہ لینگس تھی ہم نے ریٹ کی کم ری ریٹ کی جو سی ایم اباؤٹ پیج ریٹ کا تے جے سب تین پیج دے سی نا تو سیں دا تین پیج ریٹ کا ٹھیک شو اجو تے لینگس پدی کی کم دن دی کم ریٹ کر دی مطلب سچ کم ریٹ کر پیج ریڈ کر پیج کے دن سے کنٹینٹس کی دا امیجز دار سب ریڈ کی وہ لنکس بند ریڈ کی صحیح شو دے خبر کو شو کہ بدی جی کی دا مین یوز کری دا مین یوز بند ریڈ کی دا لنکس بند ریڈ کی صحیح شو نو کل نگر ہمو کہ ضرورت راجی مونگو چھ یار یہ پیج کنٹینٹ ریڈ چھو کہ بھائی کی دن سے سیکریٹس جو دا ریڈ نشی یا سرچ ان دا انڈیکس نکی نگر پر مونگو دا فالو کو انڈیکس کاما نو فالو بیا جی کم نے نور قسم ویلیوز پتی کم ورک ویلیو شو دی کنٹینٹ پر زبانی یو انڈیکس شو نو انڈیکس مطلب سے چینڈس کا ہے ماں سنگل انڈیکس مطلب سے شو ہاں انڈیکس کا ہے صحیح ہے پالو مطلب سے شو چی لنکس پتی کی دن دی اگر پالو کا پال اگر مرا کھلا صحیح ہے نو پالو مطلب سے شو چی لنکس پتی کی دن کم دی اگر مرا کھلا صحیح ہے نو یو ایگزامپل دا شو نو انڈیکس پالو ایگزامپل مو ہے انڈیکس کوا خو نو پالو کوا نو انڈیکس فار مطلب سر چی اوم میں میں انڈیکس کو میں میں فالو کوا صحیح ہے دا چی کم دی کلیئر انسٹرکشن دے دارے نو انڈیکس پر دیوانی صحیح ہے لگے پر نسبت بنے سر دا ڈیر کلیئر ہے صحیح ہے بس دی ایگزامپل تو اگر پتہ کم سے انڈیکس کو نو فالو کوا صحیح ہے مطلب سر چی انڈیکس کی وہ پیج کو فالو کی ہونا لنکس میں فالو کی دی ایگزامپل تو اگر پتہ کم سے نو انڈیکس تے نو فالو ہے دا سیم چی کم دے دا بر ایگزامپل نو انڈیکس تے نو فالو ہے دس مگر سچو دا دے کم ایگزامپل لے دو مکی اب کو لا بڑا ایگزامپل ہے ٹھیک ہے او چکر دم سر سی نو آرکائیو ہے یا دیر آرکائیو ہے ٹھیک ہے چکر نو آرکائیو ہی کنا نو کل نگر دم سر سی دا ویب سائٹ چکل جوڑ چکر دا دیر بار مشین زی ویب ایک مشین ہوتا ہے ویب ایک مشین دا کار لیکن اس دا ویب سائٹ سکے دا ریڈ کئی ٹھیک ہے ٹیم ٹو ٹیم ریڈ کے سن چ گوگل ریڈ کے نو اگین ٹیم ٹو ٹیم ریڈ کے استاد ویب سائٹ نسا خالی سکرین شاٹ کے صحیح ہے نو کہ مثال کے طور پر استاد ویب سائٹ ڈیلیٹ ہو تو اس وچ ارز خپل ویب سائٹ گورم صحیح ہے دا اوسر بسی سٹارٹ کرو شاٹ پر صحیح ہے نو اگبتی سی دے ایچ ٹی ایم ایل سن چم ایچ ٹی ٹی ٹریک سافٹ ویئر دے اچن دے استعمال ہوں گا پیج سن نارملی سیو ہو گنا اگو سر نو سن کے ایل سروس سیو کئی ا سافٹ ویئر نہیں سیو پیجز بھی سیو کئی نو کہ مثال کے طور پر ہوں گے ایگزامپل اپلو جرساف یو ویب سائٹ دی اوڈی شے لے کلائنٹ تو چما ویب سائٹ ڈیلیٹ شے دے واس کمی دا واپس رائستل واڑی دی جرسا او کما تو تو بس کی تو بچ کم لے ویب ایک مشین دے ٹھیک ہے یو تار کے ڈاٹ او ار جی وے ٹھیک ہے یو ویب سائٹ نہیں یو تار کے ڈاٹ او ار جی دے دا کار دے کنے وزمون گے مخکنی یو ویب سائٹ رجی صاحب کٹی سولوشن ڈاٹ او ار جی ٹھیک ہے بدو اللہ پر ویب سائٹ مرک مدے ما چھ کے کدے نن دو مشت مخ کیلا چینج کڑی ما اپ دو مشت مخ کے ورژن ویسے اپلوڈ کی کمپلیٹ کی ہے اپ ڈیٹ میٹیریل ساتھ ہی اندر تا تب سم چھ بڑی تاریخ پر داو بڑی تاریخ پر داو جی سکوپ ڈاٹ پی ذرا سا فروری 12 کم دے ورژن اویلیبل ہے ٹھیک ہے فروری 2015 کی زمون ویب سائٹ نے سنیپ شاٹ اگست کرے زمون ویب سائٹ 15 فروری 2015 کی سنگو بیلان دیو گورا بلو سرشتے
بره سره د نومبر پورې نشته چې مونږ بیا پکې چینج نه درېسته صحیح ده نو که یو ویب سایټ چې کوم دی صحیح دا غي سپری سٹور کوي او ماشين دا تم سره ویب ایک ماشين وایو دې څنګه چې ګوګل دې دې دا څنګه دا ریډ کوي او دا سره سٹور کوي نو چې ویب سایټ چې کوم دی ته شهر نشته وس کنه ډیلیټ شوی دی بیا موږ ورنه نو تل دې ورکا تر سره صحیح سپری کوي دا هر یو ویب سایټ علی کنه کوم کې دا میټا دا هر یو ویب سایټ راځي دا میټا ټیک په کې نه کوم چې دا ستا ایست په کې نه ته دا میټا ټیک لاله موږ راغلی نه ټیک شو دا ماکینی ویب سایټ ہے نا دیو دے سر کافی برادر ہاں وس نم کرن کم ویب سائٹ لو کال ریڈی ویڈیو دا ایم کرو ویب سائٹ ہے دے سر دا کافی برادر مون گوڑو چ زم مون چ کم سرچ انجن چ دے دے یا اگا زم گا آر کے ون لٹے ٹھیک ہے وس زم سرچ کم دے پدی بانی کہ مثال کے طور پر دین چرتا یو کافی اغستی شو دی یو مشین کافی اغستی لري دمو دا ویب سایټ دومون دی شو یو کافی اغستی شو انت کی راغلی کیچ دس پیج هر ګور ته چوز ګوګل کې یو سیس ورکم کنه او اویلیبل نه انت کی لاندې سره یو سیس دګلی کیچ کافی ګوګل کې سرچینګ کو دا لکه زو سی یو اگزامپل ورکوم چې English to Russian book پدې ریزلټ کې نارمل ده زموږ نارمل ریزلټ سي نه چې کله زموږ سره یو ویب سایټ ډونی دا غن سره چې کاپي اخلي شي اوکې نو هغه دلته کې سلی کې کیشټ کاپي دې چې ګوسر سم نه چې کیشټ کاپي دا مطلب سي چې دا څه شوی دا کیشې شوی دا ګوګل لدینه کیشې هغه ستیره ته دې سره سټور کړی دا اوریجنل ورژن نه وي صحیح ده چې کله موږ وایو چې سرچ انجن دی زمونګه د دې ویب سایټ نه کې شي نه اخلي پریوینټ ا ډیسکریپشن فرام پیرینګ بیلو د پیج ا دانا موږ دې ځګه خبره کو چې پریوینټ ا کیش کاپي اف دیس پیج فرام بینګ اویلیبل ان سرچ ریزلټ چې سرچ انجن دې د دې هغه کوم کیش کاپي چې نه ښکاري چې کله خلک په ګوګل سرچ کې ښکاري نو هغه پر موږ څه کو میټا نیم ګوګل واټ ورکو خاصه دا ګوګل هغه پر دې ځګه خبره کو سرچ انجن دې پر دې روبوټس په شي کنټینټ کې وسه نو ارکیو نور کا مطلب سے کیسٹ کاپی بن رہا ہے لے ورژن کا بھی مختار کو کیسٹ کاپی میں نہ کرے ٹھیک ہے کل نقل تم ویب سائٹ سے شیدا کے یہ اوخر کاپی واخ لی گی سافٹ ویئر واخ لی سی نہ بھی ہم تو اویلیبل ہے ٹھیک ہے ایک واسی کرے تم سرغٹ ویب سائٹ سی اگو جی کم نے ویب سائٹ ڈون کی گی نا نو اگو جی کم نے دس ایکسٹرا سافٹ ویئر استعمال ہے چے اگا سکے یہ کاپی پارٹی من یوزرز کا اویلیبل کے نا اوریجنل نہیں کاپی ٹھیک ہے ہو ایک چول ویب سائٹ دا سی ڈونی اگر دورن کیا سکے خپل ویب سائٹ مینٹین کرے نمون اپ دے ایک معنی سے کوئی نمون چارہ کیش کافی بسی اب سرچ انجن کی نرا جائے اور دونوں سنیپٹس مطلب دے کرے چمون دے سرچنگ کو دا میٹا ڈسکرپشن دا سی تو سمجھ دا میٹا ڈسکرپشن دا دے لنک نلاند دا میٹا ڈسکرپشن دا جن بس او کم صرف پتہ دے پیج بانی با نوس نے پر استعمال کرنا ضروری ہے یہ کا ڈسکرپشن مان رہا ہے بس ہاں اور یہ کار بالکل نوس نے پر کار دام دے جام دے اور کیا کاروں کا تو کم ہوں نہ استعمال کو دے کنٹینٹ پزل دیکھ استعمال کو نہ استعمال کو نہ مطلب سے نو انڈیکس نو پالو پچھو پرون منگا یا بل پر منگا ویب سائٹ چکن دے اگے ایس ای او پتہ لگا چیک میکنگ اول جی سافٹ ویئر مین پیج ٹھیک شو دوسرے میں سی او سکور ہے اوپر سو تخت لے اوکے
وس راشه زمون سره یو ټیکس دی یو ټیکس دی سوري میټا ټیک دی هغه تم سو وایو میټا کیورډ وایو سی او طریقې سره چې میټا نیم کیورډ او په دې کنټینټ کې ویل دي چې کوم څه نه کیورډز دی په یو پیج کې استعمالېږي په دې تری دا مون وان سو کول دي کولی ټیک په دې السیوم ورکی که تاسو ګورئ کوم دا بل ویب سایټ چې کوم دی په دې کې مونږ دلته کې کیورډز ورکړي دي نه دلته کې اوسه ګورم SEO Moverz.com. Click the button to get started. You click the preview website, you can see the advertisement. Huh? Huh. You can see the website. You can That's one of the 89. پدی کی یو ٹیگ مسنگ دی لگی دی وے ویب سائٹ کی ورڈز مسنگ دی صحیح مطلب سر سیدھا ٹیگ پدی کی مسنگ دی ہے نا وہ سمجھ سکو دی لے کی ورڈز ورکا ہو دی لنک دا تو بتا سو ورے دا ویسے کی برابر ہی کم کی ورڈ استعمال ہو کم ٹیگ کم ٹیگ بھی استعمال ہو میٹا میٹا کی میٹا کی ورڈ ٹیگ مطلب سر چھ میٹا نیم ایکول ٹو کی ورڈز صحیح ہے اپ کنٹینٹ کے بس اور کو کام ہے بانی با فل کی ورڈز ورکو بس دا پیج لوں گا موږ ډیش بورډ ته وګورو زموږ په ډیش بورډ باندې موږ سره دی سیو پلګین شته خو یوز کوله سي نه په دې یوز پلګین کې کرنټلی موږ چې کله پیج ګورو نو موږ ته نه ښکاري چې موږ کی ورډز ور کرنټلی په دې باندې ډیفالت سي بند دي صحیح چې موږ بيدای نه بل کوو موږ چرته ځو سیو ته ځو ٹھیک ہے پدی کو چرتا جو ٹائٹل ان میٹا اس طرح جو تو سیٹنگ دیا بوں گی نہیں بالکل پدی کے بعد اتر اشو دا ٹیک نے دا پدی بنی اوں تو سی اچھی میٹا کی ورڈ ٹیک سی دا موور کو لکھو ٹھیک شو وہ جو اگر پیج ایڈٹ کو ماں پائے کی بزن سر سے یو بل آپشن را گلی دیسا دا کی ورڈز میٹا کی ورڈز میسنگ سو آخر رفت رہ گنا مونگا پائے دی کیوں کو دلچی کم سیس میسنگ ہو دی مونگا جی ہے ونه وی چې کوم د 2015 سیو دا هغه کی دا خبره کوي چې یاره دان نه میټر کوي ها ایا خو دا کوم ټول چې دی مونږ کوم استعمال ورته دي لګول نه دی وجنه سه مونږ به دې تاسو وګ برابر کوم د 2015 کې می سیو دا د ګوګل ټیک دا نه هغه سکے و چې مونږ نه میټر کو چې څوک میټا کی ورډز مینشن کی کنه صحیح ده بدل کې تکای په دې کې یو میټا کی ورډز फोकस कीवर्ड सा होता है ठीक शो बदवेम बदवेम बम मेंशन किया पहले नंबर सा क्यों मेंशन किया बस अब अपु अपडेट کزو دی دول لرا شما واپس چیک اپ کما دمو سر جسوان پدی پیج کی کی ورڈز استعمالی گی مونگو اس پدی کی ورکا ہو سیرے دا بزم سر سی پاہر یو پیج بدائی نہیں بلی ٹھیک ہے مونگی سی ہوگا وہ کچھ رتا سو من نوالی گوالا ایچ ٹی میل فائل دنو پائی گو سا خبر نوا سیرے میٹا نیم کی ورڈز او کی ورڈز بکی مجھے گوڑا پیج کی ہاں ساتھ HTML انٹر بدرا کو لکھو بائک بدی کڑو کے پیچھے پہلے واں بدن کڑے سی نے کیوں کہ دا ورڈ پریس نے ورڈ پریس کی دا کری کر
ابديت شو بس بدي اقرا شو سبقه هل meta keyword with normally what is they take the gun with them so meta robots they take them so meta keyword one meta keywords can be istemal kiya gaya tha pay the ठीक शो was next topic kam lunga de okay agar sab ek search engine friendly url bhi samajh jodao the na baki mun bade man kisa kare wa sahi bhai search engine friendly url ki bhi sahi the keyword mention ठीक शो नो वर्डप्रेस की बमुंगा सर्च इंजन फ्रेंडली यूआरएल से इस्तेमाल हो सही बहुत गौर तुम सर सदे दे पेज तो गौर तुम दे पेज नुम सदे ओवर प्राइसेस दे अब मुंगे जी कम दे सको मिसाल के तौर पर कीबोर्ड हम दमगा ओवर प्राइसेस दे ठीक है उधम पलिंग कीबोर्ड हो गया सर्च इंजन चले ग्रेड के दा रीड के यस यदि बजे हम वर्डप्रेस की सको लिखो पर आम एचटीएमएल को बदल दे लिंक रीनेम के का ना देखो वर्डप्रेस के बजे पर हम से बोल लिखो अगर तरीका दा रहा चमंग राशु सेटिंग्स था ऊपर किस तरह छु पर मिलेंगे था हम वाज यदि बजे सरकारी नूम पर दे पेज ना दलते के बा द डिफॉल्ट नचे तो पोस्ट नेम था और सब एक सेव है वो बाय रोल पेज इज नंबर सी द नंबर फजे बा ब नेम की व्हिच वाज सर्च इंजन तम कला साइट मैप सबमिट को साइट मैप ब दर से नहीं निकली सी और ये नहीं बनी आईडिया नहीं बनी गई सी बल्कि दे सी करे प्राइसेस है वो दलते के द नेम चों क्या दलते के दवा से तो ऊपर दे पेज का ना द दे स्लग स्लग चिकन नेम से तो वही नेम तो वही दा रे लिंक नेम तो वही द पेज स्लग तो ये तो वही है ना यो दन से टाटली बाहर यो सी स्लगी उस लगे ऐसा दे आगे चोंके ऑलरेडी यो पेज तो मौजूद और प्राइस पर मनी बे में और कर दे स्लग स्टार हर संगो ना को सही लग रहे दा रहा है ठीक है वदी के ऑलरेडी मेंशन करी वो दल के साथ सतूलम खचिया सरी पर लिंक किस्ता वो चूंकि फ्रंट पेज किस्ता मसला था ये लिंक थी कम नहीं जानती किसी पर नंबर्स की भी आ मसला है ठीक है पर देखो आज तय उठे पोते हैं दूसरे टिप ची कम ने चिकल मुंगा वर्डप्रेस की आदत है फिर दी एचटीएमएल वेबसाइट पर के तरफ जोड़ो सपोज हम चाहता एचटीएमएल वेबसाइट है ठीक है नो वो मुंग सर बदरे पेजेस मुंगे ऐड करी न्यू पेज नो मेड करी या बदरी पेज नंबर ने भी जोड़ लगा ना मैं आपको सर्चिंग में पता चलेगी सही है जरा कम जिक्र है तो बदल दे कि सब के जल्दी के बोलो कि चाहिए रिलेटेड सही ना लेकिन मिसाल के तौर पे शू शूज वेबसाइट देखा ना ठीक ना तो बस चाहिए रिलेटेड शूज और आगे बस हो कि इमेजेस बोला गया बाकी तो पास एंकर टैग हुआ लगे सही है छपाए मैंने खाली क्लिक किया बस सी अगर शूज पेज थी सही है मैं चिकन था सो लिंक्स इस्तेमाल है भाई ठीक ना लिंक्स मतलब सही चिकले तुम सदा पेज छवे रहो तो पदी की वस्त कमने बल पेज ते लिंक्स वर्क है मतलब yes, सही दा बंदा इश्यू दा पर सही दी तुम छवे इश्यू फ्रेंडली यस सही ना पर खबर पोस्ट में वर्डप्रेस की नॉर्मली दा सिस्टम छता चिकले तू यो पोस्ट टू के वर्डप्रेस की पोस्ट दा पेज पर कोड यो शक्ल ले दी ना पोस्ट चिकले पोस्ट टू के नो रिलेटेड पोस्ट इत बदे जुड़छी भी आगो दलान दिसकारी ठीक ना जी अगर रिलेटेड पोस्ट को करा हो का चलो एचटीएमएल भी कोई एचटीएमएल के बजाय कवे चलो सर चल के बड़ा पेज खत्म हो गया ना ठीक है निकल खत्म हो गया ना दी बत्ती कम तो के सर अगर इमेज इस्तेमाल चाहिए कल शूज वेबसाइट या बल लेगा ना इमेज इस्तेमाल पर ये इन करते इस्तेमाल के
வச்சு கம்மி தெரியல கேட்கணும் கண்ணு பேஜ் தாக்கம் ஜோ கடை கிட்ட போடலேங்க வர கேட்கலாம் பேசும் பாக்கி ஃபுல் போய் டபன் கவுதா ஜிந்தகி பண்ணு கது இமேஜ் பகி நீ இமேஜ் நீ லவ்யும் சக பரணும் டெக்ஸ் பீஸ் நீ இருக்கு பொதுல தக்கி சை யூசர் தபம் பிரிண்ட் லேக்கு யூசர் தபத்த சை ரிலேட்டட் சை தக்கி கம்மி சுசு கொதுதே சந்த ரிலேட்டட் சை நீ இருந்தாரி ஓ சர்ச் இன்ஜின் தபம் பிரிண்ட் லேக்கு பேசும் بنج کم سیز میٹر کہہ رہے تھے مجھ سے ڈپلیکیٹ کنٹینٹس کو دے نم مکی راجو خپل یوز پلگ ان پائی کی مخبر کرو پر من پدی کی اوبل ای سی او پلگ ان انسٹال کرو جس نو ای سی او دا رو دا وی پون می پون پلگ ان کر کر چلے تو سول پلگ ان کر می پون ای سی او میل ای سی او می پون نہ نہ می پون سائٹ می پون سائٹ می پون نہ ویم نہ دیکھو यो इसे साइट में वर्क बैक इनम कराओ ठीक छ आगे मतलब सब जों साइट में जनरेट छ यो दादे हम खत्म हो No. Examen snap here, bro. I'm going to delete. Munga bal purundave kaisa munga ډیر پته دی لګیو په کلاس دوران کې نه موږ ته خیال لري کړی دی او د دې یوز پلګ ان چې کوم سایت میپ ته هغه خسي کار کوي صحیح ده موږ یو سیو ته لور شپري کې سو زمل سایت میپ وو او د دې ائیډیا دا کنه چې کله زموږ سره یو سایت میپ په پای کې کوم دی د 500 نه یا د زیات چې کوم دی د غشو لینکس راغلو نو سرچ ان دسي ګرانی ریټ کوو صحیح ده نو دې ائیډیا دا کنه چې تاسو کا ته چې کوم دی یا سائٹ میں پور کوڈ اور کوڈ سیکشن کی تقسیم کا ہے کہ مثال کے طور پر پوسٹ کی دا پوسٹ نو اگر سائٹ میں سے کا بیل جڑ گا صحیح ہے اور دا پیج سی دا کا بیل جڑ گا بلکہ ڈگری دا کا بیل جڑ گا صحیح ہے اور ور کوڈ اور کوڈ سائٹ میں سے کا بیاج کم نے پدی بل کی لنک ہے ٹھیک ہے مثال سوچ دی تو ورے دی سائٹ میں تھا مثال کے طور پر سائٹ میں بور مال جنریٹ شے نہ دی نا دل کی ماس شامل کلا دا دی مطلب دا دے چی ہا گا سوزون دا نہ کو کم پکی تنہ شامل ہے صحیح ہے پوسٹ تنہ کا پیج تنہ کا صحیح ہے پکار جی میڈیا دے ختم کما سروسز بکی استیمول دے ختم کما پکار اسکینز دے ختم کما صحیح ہے ایکسپلوڈڈ پوسٹ کم مثال کے طور پر گوڑ جی پوسٹ تے اگے چن دے ختم کر دین دا ہر یو پوسٹ پر ائی ڈی اگے دے کی صرف کے دا کام پر بولے گا ٹیکسان ایم اس کم دے دا ٹول دے ختم ہو کنا نو ٹول تے نہ ہو جان چھ ٹیکسان ایم اس بکی نہیں بڑا ماسا کو سیو جنرل دا نام دا مسو کو اوپن کر دا جنرل کو نا دا جنریٹ کلا دا پلگ ان چیز دا ٹول نا موسٹ اپ ڈیٹڈ دے سی او دا پار دے بس پتہ کی کو گرا دی تو گرا سر دا پوسٹ کی دا دیم دا پار سر دا دیم ایگز ایمیل پائن دا پیجز دا پار دے دا دیم دا سر پار دے سروسز دا پار دے دا سروسز دا پار دے اپ سٹاپ دا پر کم چم کم تا نہیں پریش وی او باقی تم نہ کھڑے ہری ہو پارسا کڑے سائیڈ میں جنریٹ کڑا قابل ہوتا ہے بل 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 نے ان تے لنکس تو تو بچ کم نے سرچ انجن تے کم دے سکے دا سبمٹ کی ہو سرچ انجن دا سکڑی دا ڈیوائیڈ کڑی دی میرے سائیڈ میں بہت ہری سائیڈ میں لنک کور کڑے بل بل کلے چھ مونگ سائیڈ میں کی دین چھ کم دے وڑ چھ جوں سرچ اور کوڑی اور کوڑی سائیڈ میں پھینو مونگ بایو سائیڈ میں کی مین چھ کم تے جی پائی کی مونگ لنک تے چھ اور دے بل سائیڈ میں بل سائیڈ میں ٹھیک شو جو بس پدی کو تو ور ننور سائٹ میں سیستا دا دم سر سی دا غا ہری ہو لینگ سی وہ سائٹ میں وچ کلا مونگا دا غلا سائٹ میں پر کو ویب ماسٹر ٹول لا دا پر کو دا بور کو پتا تو پتہ کی بور ہے مثال کے طور پر دا وزن سر سی کنٹین 19 ایررز نن کنٹین 19 ایررز نے بور سر ایررز اوکے ٹھیک ہے contain 19 url صحیح ده زمون سره په ویب ماستر ټول کې وکړل نه کله څه ایررز ده یو لینک بدل تکي زمون سره
دا هغه لینک پسې شوی مس شوی دی دا نو موږ به اني ټایم چې کله موږ سره یو لینک مس کی نو موږ څه کو دلته کې راځو بیا بس یو چینج وو کیږي موږ یو چینج وو نو څه کیږي دوباره جنریټ کوم ډایرکټ سیټ ویب تر شو سیو چینج سیو چینج بیا بجې مثال کو تر روزو سمې چې پدې کې زړه پوسټ ټایپ کې څه ختمو مې دوباره زه کې یو بل سیم بندو مر بندو ورې شم یا دې اوس لري کوم انت بیا یو ریل مې اپډیټ کو کوم سره بس پچ کندې چې دلته کې موږ اپډیټ کو صحیح ده دلته کې یو ریل اپډیټ کو ته ضرورت نه وي یو ریل خو ځکه سیم دی یو ریل خو سیم دی ټیک شو څه آیډیا وای پدې باندې موږ کولای نه ہوم تر ہوم other resources website a submission called ready shave again by user issue nishta theri no padi ki vamunga was guru sa gamanka a home دا د موږ ویب سټ دی اول باندې کلیک کول غواړم دا نه هر سره واوري کیه پدې کوم کرال درل کرال ورته پدې کوم سو سټ نه وي چې دا موږ یو سټ مې بیلډ کو نا موږ کوم سیم بیلډ کو دې څنګه ډیلی کو غواړم دا موږ څنګه لینک جوړ درې وي نه بیلډ کو دا بیا ما ډیلی کو ته ضرورت نه نو نو 8 صحیح ده دلته وسور کې لینک ورکې لینک سره دی دا سبمیٹ شو اور ریفریش کرو وہ سیکل اپ دے سائٹ میں سب پر اوپر ہی پتہ کہ ہم سربل سائٹ میں پرائے تھے او لا پینڈنگ کی دل ایکسپ سے کمی سے کی ایک رو کی لگتے ہیں مطلب گتر اپر سائٹ میں تو گورے پتہ کہ ہم سرسدی لاہر یو پیجز لا پینڈنگ کی گوری ال دیکھ گئے نا نو پتہ سائٹ میں تو گورو بدریس جونا ہے ہم زما یو دا چنه موږ سره کوم څه نه د انډیکس کړی دي خو شو کوم څه نه به انډیکس کړی هغه کوم ایکس ایم ال فایل شي نو اوس بیا په دې کې دنه ورنه دوی کې بیا دنه کتلې شم ته بهاري وګ دنه به دلته کې موږ سره ایرر ښکاری دلته کې موږ سره ښکاری انډیکسینګ ایرر ښکاری یو په سایت مې په دنه خپل سره ایرر دی یو زموږ سره کې انډیکسینګ کې او بای کې ایرر دی انډیکسینګ په اوله کې چې کوم کې دا سمور نه نه دا موږ په دې کې صحیح نو زموږ یو بل دا ریوایز کړو چې موږ سره دا یو پلګین چې اس یو لپاره خاص طرح سائٹ میں جنریشن دبا سرے ایسا ہی ہے صحیح ہے وہ آئیڈیا دار پتہ طریقے استعمال ہی ہے واش میں اور دین پس بھی ہم خبر رکھو چیز ہم سرا ڈپلیکیٹ کنٹینٹس دا ہوئے اور دم سرا چکم دا سائٹ میں جنریٹ شو دا بھی ہم سبال ہے گوری شکدی کی کیسا ایررز دی ٹھیک نا یا لگ ساتھ پس ہم کتا ہے شاید وہ دم سرا کلاس ٹائم اوور کی گی کہ دا گا سبمیٹ شی نمو تخکار شیرا پا دے سائٹ میں پیزم سر سونا پیجز دو صحیح نے سنا پیجز دو نمو تخکار شیرا کہ چاہتا مثال کا طرح دا سائٹ میں پھلکے نا تا پاگا سائٹ میں پھلتے کچھ چینج دو کلا تو بسا کی پا دے منی وقتی کوری سبمیٹ پوئے ری سبمیٹ پس تے ہوئی آرے لوے سن اپنے دے ری سبمیٹ شیرا کشی آگا بسا کی دوبارہ ریٹ کی ٹھیک شو ٹھیک شو اوکی بس پا دے منی وقتی کلاس ہاں سی وہ ہے